اچھی بولو سبحان اللہ تیری جان دی گل توڑے اس بندے نے مٹھی لے کے چل پیا وے چلدا ہویا جدوں سیرا کے دل تے داغ ہویا اس جگہ بیابان دے اندر داغ ہویا وے اس جگہ تے کی ویکھدا ہے کہ ایسی دہشت والا جانور آیا کہ اس دے رام تے کھڑے ہو گئے اس دے قدماں دے تلوں زمین نکل گئی فوراً حضرت مولا علی سرکار دی اس انگوٹھی دا خیال آیا انگوٹھی کٹ کے سامنے کر کے بول کے کہتا ہے اے آن والیا تو جو بھی پرندہ میں جو بھی پرندہ میں نہیں جانتا لیکن انگوٹھی بھی علی دیئے میں علی دے منہ اس جانور نے اس درندے نے جدو ایک گل سنیے آسمان والوں کی طرح بڑبڑا کے زبان چپ لفظ بول کے واپس مڑ گیا وے وہ بندہ اپنے کام گیا کام ہو کے واپس آیا وے حضرت پاک علی دی پاک بارگاہ دے اندر حاضر ہویا میرے مولا علی سرکار نے پوچھا میری رات کا سفر کیویں دا گزریا کیویں راستے دے اندر حالات رہے بول کے کہنا سونیا اے انگوٹھی نہ ہوندی میں اپنی جان بچا سکدا اتنا دہشتناک جانور میرے سامنے آیا میں اس انگوٹھی بھی کھائیے دادا نہ لیا اس نے آسمان وال منہ اٹھا کے بڑبڑا کے واپس آ گیا میرے پاک علی سرکار نے فرمایا میری جان اس جانور نے اپنی زبان دے اندر کیا کیا وے حضرت پاک علی نو بیلی بول کے کہنے لگا سونیا اس گل نو میں نہیں جاندا حضرت پاک علی نے فرمایا اس نے آسمان وال منہ کر کے بول گیا کہ اللہ سونیا اے علاقہ تے علی دے جتھے علی دے مندر آئے ہوئے میں تے اس جگہ تو دور جانا کدھر بے ادبی اور بے گستاخی میرے کو نہ ہو جاوے کدھر بے ادبی تے گستاخی نہ ہو جائے کہ علی دے منن والا ہوے تے اونوں میں کوئی اذیت دیواں کوئی نقصان دیواں تے میں رب دے عذاب وچ نہ گرفتار ہوں سمجھ آئی جے کوئی تو علی رحمہ او بندہ جدوں نے اپنی حقیقت کا فرمایا حضرت پاک علی مرتضی شیر خدا نے فرمایا کہ اس انگوٹھی دی فضیلت اور عزت و عظمت اللہ نے تیری جان دی حفاظت فرمائی ہے عزیزاں نے مناسی کدی اے ویکھیا کہ ارمی تے بیٹھے ہویا کدی اے ویکھیا کہ کدی بھی محفل بیٹھے ہویا اسی جتھے بھی آوے علی علی کردے جانے علی دا نام لینا واسطے بھی بندے دا موڈ ہونا چاہیے علی دا نام لینا واسطے جگہ بھی مسجد ہونی چاہیے علی دے نام